علامہ سید احمد سعید کاظمی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے ابن تیمیہ نو جواب دے کے آگیا او نبی دی عظمت وچ کمی کرن والیا آ تینوں دساں جس زمین دے ٹکڑے تے میرے سونے کریم نبی آرام فرمانے اللہ نے انہوں عرش تو بھی زیادہ مقام عطا فرمایا ہی علامہ کاظمی صاحب کہندے نے لوگو اے رب دا فیصلہ ہے لئن شکرتم لازیدنکم فرمایا اگر تسی میرا شکر ادا کرو کہ میں نعمتاں اور عطا کر دے مانگا فرمایا اللہ تے شکر ادا کرو کہ میرا مالک نعمتاں دے اندر اضافہ کر دے گا اللہ اکبر کبیرہ اللہ دے سارے نبی رب دے شاکر نبی نے رب دے شکر گزار بندے نے انہاں نبیاں میں جو خوبصورت نا جناب عیسیٰ روح اللہ جنہاں نو اللہ نے بڑیاں شانہ عطا فرمائیاں نے مردے نو ٹھوکر مارن اللہ دے حکم دے نال مردہ اٹھ کے گلاں کرنا شروع کر دیندائی اگر جناب والا نبی نے آدھی اکاؤں تے ہاتھ رکھن قرآن کہندا ہے ابری الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ اللہ دے شکر گزار بندے نے انہاں دے شکر دا میرے اللہ نے صلہ کے دتائی میرے اللہ نے انہاں نو جناب والا آسمان تے اٹھا لے آئی علامہ کاظمی صاحب کہندے نے دنیا والیو اگر حضرت عیسیٰ روح اللہ دے شکر دا بدلہ ویکھنا آئی تے ویکھ میرا اللہ انہاں نو آسماناں دے اندر بلند کر رہا ہے کل قیامت تو پہلے جناب عیسیٰ نو میرا اللہ دوبارہ زمین تے مبعوث فرمائے گا تے سونے مدینے والے نبی دا امتی پڑھائے گا کلمہ رسول اللہ دا پڑھن گے پھر آپ اپنی زندگی گزار کے دوبارہ آپ دا وقت وصال آوے گا تے مدینے دے تاجدار دے پہلو وچ دفن ہو جائیں گے اللہ دے نبی دی قبر دے نال جناب عیسیٰ دی قبر مبارک ہونی ہے میں نقطہ دے کے جانا چاہنا ابن تیمیہ بدبخت نو علامہ کاظمی صاحب کہندے نے اے نبی دی شان میں کمی کرن والے اگر اللہ نے نبی پاک دی قبر مبارک تو بھی زیادہ دنیا تے آسمانہ دے اندر کوئی بہتر جگہ پڑھائی ہوئے یا تے عیسیٰ نو اتھے لے کے جاوے یا پتہ چلیا جی عیسیٰ روح اللہ نو میرا اللہ نبی پاک دے پہلو بھی دفن فرما رہا ہے اس تو ثابت ہو رہا ہے اللہ دے نزدیک بھی اس کائنات دے اندر عرش تو بھی افضل مدینے والے مصطفیٰ دی قبر مبارک بڑھ گئی ہے اڈا جدو سلام کھو جاوے سرکار دی بارگاہ دے اندر اسی پیغام دے کے جناب والا اپنے گنبد خضرات مکینو کے کہواں گے کہ جدو بھی جاوے ہوا مدینے نبی نو ساڈا سلام آکھی بھی جاوے ہوا مدینے نبی نو میرا سلام آکے جدوں بھی جاوے ہوا مدینے نبی نو میرا سلام آکھی تو اوتھو کے نجف نو جاوے تو اوتھو کے نجف نو جاوے علی نو میرا سلام آکھی تو اوتھو کے ماشاءاللہ کہ تو اوتھو جا کے نجف نو جاوی علی نو میرا سلام کہوی تو جا کے کعبے طواف کرنا تے ادب دے نالے اے میرا کہنا تو کعبے جا کے طواف کرنا تے سر جھکا کے اے میری طرفوں تو کل صحابہ تے پنجے تن دی تو کل صحابہ اے عقیدہ دے رہا سنی او بھی جڑا صحابہ دا بھی غلام ہے سنی او بھی جڑا پنج تن دا بھی غلام ہے الحمدللہ تو کل صحابہ تے پنجے تن دی گلی نو میرا
سلام کہنا جدوں بھی جاویں ہوا مدینے نبی نو میرا سلام